مختصر حمد و صلات تو بعد اللہ رب العالمین دی مقدس کتاب قرآن مجید جو جس مقام نو میں اس وقت تہاڈے سامنے تلاوت کیتا رب العالمین دے قرآن دا چوتھا پارا سورہ آل عمران اور اس سورت کی آیت نمبر 133 رب العالمین نے قرآن مجید دے اس مقام اندر اپنی پیاری جنت دے حصول اور طلب دا تذکرہ فرما دیتا ہے۔ میں انشاءاللہ الرحمن اپنے وعدے دے مطابق قرآن پاک دے اس مقام دے تحت آج دے اس خطبہ جمعۃ المبارک اندر جنت تمہارے انتظار میں ہے اس عنوان دے تحت کچھ گزارشات اور معروضات تہاڈے گوش گزار کراں گا۔ دعائے کہ رب العالمین مینوں تہانوں اس مسجد اندر آن والے ہر نمازی نوں بلکہ عمومی طور تے ہر مسلمان نوں اللہ رب العالمین اپنی جنت دا داخلہ نصیب فرمائے۔ رب العالمین کو جنت منگنی چاہیے اور بار بار جنت دا اللہ پاک دے کو سوال کرنا چاہیے کہ اللہ سانو جنت بھی دے دے اور جنت بھی وہ عطا فرما کہ جنہوں جنت الفردوس کے آیا جاتا ہے۔ اچھی آمین کہو۔ اور پھر جب جنت الفردوس رب العالمین عطا فرما دے پھر نالی ایک اور دعا کیتا کرو کہ اللہ جنت دے، میری جنت نہیں بلکہ جنت الفردوس دے، اور صرف جنت الفردوس ہی نہیں بلکہ جنت الفردوس اندر اپنے سونے نبی دا گوانڈ بھی عطا فرما۔ بڑی پیاری دعا ہے، انشاءاللہ چند ایک باتاں تو ہاڈے گوش گزار کراں گا، لیکن قبل اس سے کہ میں جس جنت دا تذکرہ تو ہاڈے سامنے کراں، آخر جنت نام کس چیز دا ہے؟ وہ کیڑی چیز ہے جنہوں جنت کیا جانتا ہے؟ حضرات، اللہ رب العالمین اپنے پیارے بندیاں نو، اپنے چہیتے بندیاں نو، اپنے محبوب بندیاں نو، ایماندار بندیاں نو، متقی تے پرہیزگار بندیاں نو، اونا دی محنت تا جیڑا قیامت والے دن صلہ اور بدلہ عطا فرمائے گا، جیڑا مسکن اور جیڑا ٹھکانہ رب العالمین عطا فرمائے گا، انہوں کیا جاندہ ہے رب دی جنت۔ رب ساڑھے نصیبے فرما دے کہ میری تیری محنت ہوئے گی، انشاءاللہ رب العالمین نے کولو حسن زن رکھ دیا ہویاں، ہر ویلے رب العالمین نے کولو جنت کا سوال کیتا کر، اور قربان جاواں رب العالمین کی بنائی جنت آخر ہے کس مقام سے؟ رب العالمین نے جنت نو بھی پیدا فرما دیتا ہے، جہنم نو بھی پیدا فرما دیتا ہے۔ جہنم دے بارے حدیث اندر آتا ہے، ستے زمینہ دے ہیٹھ اللہ پاک نے مقام سجین جہنم بنا دیتا ہے، اور جنت دے بارے فرمایا کہ ستاں آسمانہ دے اتے مقام علیین رب العالمین نے جنت بنا دیتا ہے، ستاں آسمانہ دے اتے۔ اور اگر جنت دے اتے اگر کوئی چیز ہے تو رب العالمین دا عرش موجود ہے۔ انج سمجھ لو کہ اللہ پاک نے اگر جنت دی چھت بنائی ہے تے اپنے عرش دی چھت بنائی ہے، بڑا کمال درجے دا چھت ہے، اور رب العالمین دا عرش ہے، جنہوں قیامت والے دن رب دے عرش دا سایہ مل گیا، رب العالمین نے انہوں کامیابی تے کامرانی دا سرٹیفکیٹ عطا فرما کے رب العالمین نے اپنی پیاری جنت دا وارث تے حقدار بنا دینا ہے۔ حضرات، جس جنت دا میں تذکرہ کرنا چاہنا، جیڑی جنت میرے اور تہاڈے اہل ایمان تے انتظار اندر ہے، اس جنت دی وسعت
اور اس جنت کی لمبائی تے چوڑائی او دا حدود عربہ او دی وسعت کینی زیادہ ہے، کینا وسیع اللہ پاک نے جنت نو بنا دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، رب دے قرآن نے بھی تذکرہ کیتا ہے، اور جہانہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے فرمان نے بھی ایک فرمان نہیں بلکہ متعدد فرامین اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنت دی وسعت کا تذکرہ فرمایا۔ آؤ جامع ترمذی دے حوالے نال ابتدان پہلی روایت تہاڈے سامنے رکھنا چاہنا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنت دی وسعت کے بارے کی اعلان فرمایا۔ جامع ترمذی صحابی رسول حضرت عبادہ بن صامت سب کہہ دو رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے آپ بیان فرما رہے نے، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا فی الجنات مئات درجہ بین کل درجتین کما بین السماء والارض۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات والے رب العالمین نے جنت 100 درجات بنا دیتے، فرمایا مئات درجہ، اللہ پاک نے جنت نو 100 درجیاں اندر تقسیم فرما دیتا ہے، اور اللہ دے نبی نے فرمایا ہر درجے دے درمیان ایک درجے تو لے کر کے دوسرے درجے تک اللہ دے نبی نے فرمایا کما بین السماء والارض، جویں زمین تو لگ کے آسمان تک خلائے، جنا فاصلہ زمین تو لگ کے آسمان تک، جہانا دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے جنت دے 2 درجیاں دے درمیان اینا فاصلہ فرما دیتا ہے، اور سبحان اللہ سبحان اللہ، اللہ دے نبی نے فرمایا فالفردوس اعلیٰ، اللہ دے نبی نے فرمایا او دنیا دے او لوگو رب العالمین نے جنت الفردوس نو ساریاں درجیاں تو بلند درجہ بنا دیتا ہے، سب نالوں اونچا درجہ بنا دیتا ہے۔ اللہ دے نبی نے فرمایا تفجر انہار الجنت الاربع، اللہ دے نبی نے فرمایا جنت دیاں نہراں 4 نہراں، اللہ دے نبی نے فرمایا اے اللہ پاک جنت الفردوس جو انہاں نہراں نو جاری فرما دے گا۔ سبحان اللہ سبحان اللہ، جنت دیاں نہراں او کائنات والے اور رب العالمین دا قرآن کیڑیاں جنت دیاں نہراں، اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے، قرآن دا 26واں پارہ رب العالمین نے اعلان فرمایا سورہ محمد، اللہ پاک نے آیت نمبر 15 اندر اعلان فرما دیتا ہے فرمایا مثل الجنت التی وعد المتقون، رب العالمین نے فرمایا او تقوی والے او پرہیزگارو مومنو مسلمانوں جیڑیاں جنتاں دا وعدہ رب العالمین نے تہاڈے نال فرما دیتا ہے، رب العالمین نے فرمایا فیہا انہار من ماء غیر آسن، رب العالمین نے فرمایا اللہ پاک نے اس جنت اندر 4 نہراں جاری فرما دیتیاں، حوالے دا میں ذمہ دار 26واں پارہ رب العالمین دے قرآن دا سورہ محمد آیت نمبر 15 رب العالمین نے پہلی نہر دا تذکرہ فرمایا انہار من ماء غیر آسن، مٹھے پانی دی نہر ہوئے گی، اور فرمایا وانہار من لبن لم یتغیر طعمہ، او لوگوں رب العالمین دا
قرآن اس بات کا تذکرہ فرما رہا ہے، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تے اللہ رب العالمین نے آسمانہ تو قرآن نازل فرما دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ پاک نے دوجی نہر دا تذکرہ فرمایا اور میں مٹھے دودھ دیاں نہراں ہون گیاں اور میں وانہار من خمر لذت للشاربین۔ تیسری نہر دا تذکرہ فرمایا اللہ پاک نے شراب طہور دیاں نہراں رب العالمین نے جنت اندر جاری فرما دیتیاں۔ اور چوتھے نمبر تے رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے اور میں وانہار من عسل مصفا۔ رب العالمین نے فرمایا، رب العالمین نے جنت اندر چوتھی نہر جنت الفردوس چوں جنوں اللہ پاک نے جاری کیتا ہے اور میں او شہد دی نہر ہوئے گی، شہد دی نہر۔ سبحان اللہ سبحان اللہ۔ رب العالمین نے کیسا پیارا منظر بیان فرما دیتا ہے، اسے واسطے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے چار نہراں، ایک ہور نہر دا میں تذکرہ صرف چار نہیں کئی نہراں ہور ہون گیاں، لیکن اللہ دے قرآن نے چار بیان کی دیاں اور مزید تفصیل اندر اللہ دے نبی نے کئی نہراں دا تذکرہ فرمایا۔ اور ایک نہر او نہر جنوں نہر کوثر کیا جاندا ہے، جیدا تعلق ہو جے کوثر نالے قربان جاواں قیامت والے دن اللہ رب العالمین نے جیڑا حوض اپنے سونے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم نو توفتاً عطا فرما دینا ہے۔ سبحان اللہ۔ جنہیں اس حوض دا پانی پی لیا سمجھ لو کہ او جنت والا جنت دا حقدار تے مالک بن گیا۔ اللہ دے نبی نے فرمایا جنت الفردوس اے رب دیاں بنائیاں جنتاں جو سب نالوں اونچا مقام ہے۔ اس واسطے نبی علیہ السلام نے مینوں تینوں ترغیباً کس بات کا حکم ارشاد فرما دیتا، قربان جاواں حدیث دے الفاظ نے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور میں وَمِن فَوْقِهَا يَكُونَ الْعَرْشُ۔ اللہ دے نبی نے فرمایا جنت الفردوس تو ہوتے اللہ پاک دا عرش ہے۔ فرمایا فَإِذَا سَأَلْتُمُ اللَّهَ۔ اللہ دے نبی نے فرمایا جدو رب کولو جنت منگو او کائنات والے ہو رب دے کولو جنت دا سوال کرو اور میں فَسَأَلُوهُ الْفِرْدَوْسَ۔ جامع ترمذی دے الفاظ نے اللہ دے نبی نے فرمایا جدوں بھی رب کولو جنت منگو جنت الفردوس منگیا کرو۔ اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت دی وسعت جنت دی توسیع اللہ دے نبی نے اور حدیث اندر بیان فرمایا ہے۔ اے حدیث بھی جامع ترمذی اندر ہے، حدیث راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرما رہے نے اور میں اللہ دے نبی نے فرمایا فی الجنت مئات درجات۔ او کائنات والیو رب العالمین نے اہل ایمان واسطے جیڑی جنت بنائی ہے اللہ دے نبی نے فرمایا رب العالمین نے او دے 100 درجے بنا دیتے۔ رب العالمین نے 100 درجے اندر جنت نو تقسیم فرما دیتا ہے۔ پہلا درجہ نار پھر خلائے، دوجا درجہ پھر تیجا درجہ پھر چوتھا درجہ، اللہ پاک نے 100 درجے بنا دیتے اور اللہ دے نبی نے فرمایا اور میں بین کل درجاتین مئات آمن۔ اور دوسری حدیث سننا، پہلی حدیث اندر تو میرے بھائی سماعت فرمایا ہے ایک درجے تو لے کر کے دوجے درجے تک اللہ دے نبی نے فرمایا زمین تو لگ کے آسمان تک دا فاصلہ ہے۔ اور دوسری حدیث اندر اللہ دے نبی نے فرمایا او کائنات والے ہو جنت ایک درجے تو لے کر کے دوجے درجے تک کتنا کو فاصلہ ہے۔
اللہ دے نبی نے فرمایا تواڈے چوں ایک بندہ اپنی زندگی اندر سفر شروع کرے، 1 سال مسلسل سفر کرے، 2 سال مسلسل سفر کرے، نہ دن دی پرواہ، نہ رات دی پرواہ، نہ گرمی دی پرواہ، نہ سردی دی پرواہ، نہ جناب آرام تے سکون دی پرواہ۔ اللہ دے نبی نے فرمایا اے سفر کرنے والا مسافر 50 سال دا سفر کرے نانا، اللہ دے نبی نے فرمایا اور میں جنا بندہ اپنی زندگی دے 100 سال سفر طے کر دے، اللہ پاک نے جنت دے 1 درجے تو لگ کے 2 درجے تک اللہ پاک نے اینا فاصلہ بنا دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آئیے ذرا رب العالمین دی جنت دے بارے سوچئے، کیڑی جنت؟ جنت میرے تیرے انتظار اندر ہے، اسی واسطے ہی اللہ رب العالمین نے قانون بنا دیتا ہے، رب العالمین نے کلیہ بنا دیتا ہے۔ اور سبحان اللہ، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے بھائی جنت بڑی وسیع ہے۔ میری جڑی تحقیق میرے ناقص علم دے مطابق اے جنت دے درمیان دا فاصلہ اگر اینا زیادہ ہے 1 درجے اور دوسرے درجے دے درمیان، پھر ایمان نال سوچو ہاں ذرا کہ وہ جنت وسیع کے نہیں زیادہ ہوئے گی کہ جس جنت اندر آخری جنتی جیڑا جائے گا رب العالمین انہوں زمین و آسمان دے برابر 10 گنا بڑھا کے اپنی جنت دا مالک بنا دے گا۔ آخری جنتی جنت اندر جائے گا اور جنت دی وسعت امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دے نبی نے فرمایا جنت دا 1 درخت اللہ پاک نے سائبان بنا دیتا ہے۔ 1 درخت اللہ دے نبی نے ذکر کیتا 1000 کروڑ ارباں خرباں درخت ہونگے۔ میرے بھائی سبحان اللہ کہہ، الحمدللہ کہہ، لا الہ الا اللہ کہہ، اللہ اکبر کہہ، تسبیحات تو پڑھتا جا، رب العالمین جنت اندر تیرے نام دے درخت لگا دے گا۔ حدیث کے حوالے نال بات کر رہے ہیں لیکن 1 درخت دا اللہ دے نبی نے تذکرہ فرمایا، فرمایا جنت اندر اللہ نے 1 درخت پیدا کیتا ہے جدا سایہ کینا لمبا چوڑا ہے۔ اللہ دے نبی نے فرمایا تہاڈے چوں 1 بندہ 1 تیز رفتار گھوڑے تے بیٹھ کر کے فرمایا جینا 100 سال اندر سفر طے کرے گا، اے بندہ سفر کر کر کے تھک جائے گا لیکن جنت تے درخت کا سایہ ختم ہو سکتا۔ حساب لگاؤ ہاں کہ کینا لمبا چوڑا اور درخت ہوئے گا۔ پھر 1 درخت اگر اینا تے یقیناً انسان سوچن تے مجبور ہو جاندہ ہے کہ رب العالمین نے کینی وسیع اپنی جنت بنا دیتی، اے ویسے نہیں بنائی اللہ پاک نے، اللہ دا وعدہ حدیث اندر آندہ ہے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ رب العالمین نے جنت نو بھر دینا ہے۔ ایک وقت آیا جنت تے جہنم تکرار اندر آپس اندر جھگڑے تے اتر آئیاں، اے جنت بھی جھگڑا کر رہی ہے، جہنم بھی آپس اندر جھگڑا کر رہی ہے۔ جنت کہہ رہی ہے میرے اندر متقی آنگے، پرہیزگار آنگے، رب دے چہیتے آنگے۔ جہنم اپنے تئی فخر کر رہی ہے، زانی میرے اندر، بدکار میرے اندر، لٹیرے میرے اندر، جناب شراب پین والے میرے اندر، سود کھان والے میرے اندر، رہزن میرے اندر، اے برے لوگ میرے اندر آنگے۔ اللہ پاک نے دونوں اندر فیصلہ سنا دیتا، فرمایا جنت میرے آرڈر نال تینوں بھی پر دیتا جائے گا اور جہنم نو کیا تینوں بھی میں پر دیاں گا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، دعا کیتا کر کہ رب مینوں تینوں جہنم دے تتے سیک تو بھی محفوظ فرمائے اور رب العالمین اپنی پیاری جنت الفردوس اندر اپنے سونے دی رفاقت اندر داخلہ نصیب فرما دے۔ کیڑی جنت؟ اہل دل اپنے انداز نال کہہ رہے ہیں اوے وچ جنتاں دے عجب نظارے ہونے گے، اوتے رحمتاں دے چل دے فوارے ہون گے۔ رب العالمین دا قرآن اللہ پاک نے اعلان فرمایا اور میں وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ۔
نزلا من غفور الرحیم۔ او کائنات والیو، رب العالمین نے فرمایا جنت اندر جڑے جنتی جان گے جو منگن گے میں رب عطا کر دیاں گا، جو خواہش کرن گے میں رب انہاں دیاں خواہشاں پوریاں کر دیاں گا۔ کیوں؟ اللہ پاک نے فرمایا نزلا من غفور الرحیم۔ رب العالمین نے فرمایا جنتی میرے پرونے نے، جنتی میرے مہمان نے، میں انہاں دا میزبان ہاں۔ او یارو دنیا داری دا اصول ہے، غریب تو غریب تر بندہ جدوں کوئی پرونا آندا ہے اپنی طاقت نالوں زیادہ او دی خدمت کردا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ لیکن جدوں جنتی رب دے مہمان بن کے رب دی جنت اندر جان گے، رب العالمین نے انہاں خوش نصیب بندیاں نو کی عطا فرمانا ہے۔ رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے اور میں وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ۔ تدیت میں کہہ رہا اللہ پاک نے فرمایا سارے ہو چوتھا پارا رب العالمین دے قرآن دا اللہ پاک نے فرمایا سارے ہو الى مغفرات من ربکم وجنت عرضها السماوات والارض اعدت للمتقین۔ فرمایا ایسی جنت ہے کہ جدی چوڑائی زمین تو لگ کے آسمان تک۔ حدیث بھی تسی سن لئی، رب دا قرآن بھی تسی سن لیا۔ آؤ چند ایک مقامات تو ہاڑے سامنے رکھنا چاہنا کہ اللہ دے قرآن نے کہ جنت دے بارے کی اعلان فرما دیتا۔ سبحان اللہ سبحان اللہ۔ رب العالمین دا قرآن، اللہ رب العالمین نے اعلان فرمایا ان للمتقین مفازا حدائق وآنابا وکوائب ترابا وکاسا دہاقا لا یسمعون فیہا لغوا ولا کذابا جزاء من ربک عطاء حسابا۔ رب العالمین دا قرآن اللہ پاک نے جنت دیاں نعمتاں دا تذکرہ فرمایا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ رب العالمین دے قرآن دا 29واں پارا اللہ پاک نے کی اعلان فرمایا اور میں وجزاہم بما صبروا جنتا وحریرا متقین فیہا علی الارائک لا یرون فیہا شمسا ولا زمہریرا ودانیتا علیہم ظلالها وذللت قطوفها تذلیلا ویطاف علیہم بآنیت من فضة وأكواب كانت قوارير من فضة قدروها تقديرا ويسقون فيها كأسا كان مزاجها زنجبیلا۔ اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں، قرآن پڑھتے جائیے اللہ تیریاں جنتیاں نعمتاں دا تذکرہ سامنے آ جاندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ رب العالمین دا قرآن اللہ پاک دے قرآن دا 27واں پارا سورۃ الواقعہ اللہ پاک دے قرآن نے اعلان فرمایا اور میں والسابقون السابقون والسابقون السابقون اولئک
والمقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين على سرر موضونة متكئين عليها متقابلين يطوف عليهم ولدان مخلدون بأكواب وأباريق وكأس من معين لا يصدعون عنها ولا ينزفون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون. اللہ نے پھر فرما دیتا ہے جو چاہو گے سو ملے گا، لیکن دنیا اندر میرے تابع دار بن جاؤ، جنت اندر ساری جنت دیاں نعمتاں تہاڈے تابع کر دیاں گا. اے رب دا قرآن کاش کہ تو ترجمے نال پڑھیا ہوندا کہ رب العالمین نے اپنے قرآن اندر جنت دا کس انداز نال تذکرہ کیتا ہے، جنت دیاں نعمتاں دا کس انداز نال تذکرہ کیتا، اور جہاناں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے فرامین اندر جنت کا کس انداز اندر تذکرہ کیتا ہے. چند ایک حدیثاں تہاڈے سامنے پیش کرنا چاہنا. پہلی حدیث حدیث قدسی جس کے اندر نبی علیہ السلام نے فرمایا، اللہ پاک فرما رہے نے اعددت لعبادی الصالحین ما لا عین رأت ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر. او کائنات والیو، اللہ فرما رہے نے میں اپنے نیک بندیاں واسطے، محنتی بندیاں واسطے، روزے دار بندیاں واسطے، قرآن پڑھن والے بندیاں واسطے، تہجد گزار بندیاں واسطے، زکات ادا کرن والے بندیاں واسطے، رب دے راہ اندر خرچ کرن والے بندیاں واسطے، اپنے بیگانیاں دے حقوق ادا کرن والے بندیاں واسطے اللہ دا قرآن نبی علیہ السلام دا فرمان اعلان کر رہا ہے. حدیث قدسی پر میں ایسیاں نعمتاں تیار کیتیاں ما لا عین رأت، جیڑیاں کسے اکھ نے دیکھیاں نہیں، ولا اذن سمعت، کسے کن نے انہاں نعمتاں دے بارے کما حقو نہیں سنیا. میں تو سن رہا لیکن جویں دیاں رب دیاں نعمتاں میں تو سنن دا بھی حق ادا نہیں کر سکدے، ویکھن دا بھی حق ادا نہیں کر سکدے. اور میں ویکھنا سننا تے دور دی بات، ولا خطر علی قلب بشر، کسے انسان دے دل اندر انہاں نعمتاں دا تصور بھی نہیں آ سکدا. رب العالمین نے جڑیاں جنت اندر نعمتاں پیدا فرما دتیاں، سبحان اللہ سبحان اللہ. کیڑیاں نعمتاں؟ اللہ دے نبی نے فرمایا جنتی حوراں دا ایک کنگن اگر انج زمین تے نیچے لٹکا دیتا جائے، جنت تو باہر لٹکا دیتا جائے، اللہ دے نبی نے فرمایا سورج دی روشنی انج کم ہو جائے گی جویں سورج دے سامنے تاریاں دی روشنی دی کوئی اہمیت نہیں، یعنی سورج نالوں ود اس ایک کنگن دی روشنی ہوئے گی. سبحان اللہ سبحان اللہ. کیڑی جنت جس جنت دے بارے اللہ دے نبی نے فرمایا اس جنت اندر نہ کوئی انسان بیمار ہوئے گا، نہ کوئی انسان کمزور ہوئے گا، نہ کوئی انسان بڑھا ہوئے گا، نہ ہی کسی انسان نو کوئی پریشانی آئے گی. اور سب تو بڑی بات اللہ دے نبی نے فرمایا جنتی جنت اندر ہمیشہ ہمیشہ رہن گے، نہ انہاں کولوں نعمتاں ختم ہون گیاں اور نہ ہی کدی انہاں تے موت تاری ہوئے گی. سبحان اللہ سبحان اللہ. کیڑی جنت میرے تیرے انتظار اندر ہے جدے بارے اللہ دے نبی نے اعلان فرما دیتا. بات مقدی مقامہ مسند احمد کی روایت تہاڈے سامنے رکھنا چاہنا. اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دے نبی نے فرمایا عرضت علی الجنت وما فیہا. اللہ دے نبی نے فرمایا رب العالمین نے میرے تے جنت پیش کی تھی، یعنی میں جنت وکھائی اور جنت دیاں نعمتاں چاند ایک نعمتاں اللہ پاک نے میرے سامنے پیش کی تھیاں. اللہ دے نبی نے فرمایا میں انج کر کے ہاتھ پایا انگور دے گچھے نو، لیکن پھر مینوں منع کر دیتا گیا. اللہ دے نبی نے فرمایا جے میرے ہاتھ آ جاندا میرے صحابہ میرے امتیوں سن لو جنت دا پھل اتنا بابرکت پھل ہے. اللہ دے نبی نے فرمایا انگوراں دا ایک گوشہ اگر میں حاصل کر لیندا زمین و آسمان دی ساری مخلوق ساری زندگی کھاتی رہی، انسان کیا ساری مخلوقات ایک کھا کھا کے ختم ہو جان گیاں، لیکن جنت دے ایک انگور دا خوشہ ختم ہو سکدا
او جنت میرے تیرے انتظار اندر ہے، قربان جاما قربان جاما۔ ایسے واسطے ہی تے میرے بھائی میں کہنا چاہنا، آؤ ذرا غور کرنا، رب العالمین دا قرآن کی اعلان فرما رہی ہے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، فرمایا تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون۔ فرمایا چنگے تسی بن جاؤ، میں رب تہانوں تہاڈے عملاں دے ویکھ کے، تہاڈیاں نیتاں نوں ویکھ کے میں رب حشر اندر تہانوں صلت بدلہ عطا کر دیاں گا، جنت دیاں نعمتاں دا مالک بنا دیاں گا۔ اس واسطے میں کہنا چاہنا، اوے وچ جنتاں دے عجب نظارے ہونے گے، اوتے رحمتاں دے چلدے فوارے ہونے گے، وچ جنتاں دے عجب نظارے ہونے گے، اوتے رحمتاں دے چلدے فوارے ہونے گے، جنتی کھاندے بن تے سونے پھل ہونے گے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونے گے۔ اللہ دے نبی نے فرمایا، او میرا مال مالی مالی کہن والے آ، میریاں کوٹیاں میرا بنگلہ میری جائیداد میرا مکان تے میری دکان، اپنے بیگانیاں دے حق کھان والے آ۔ اللہ دے نبی نے فرمایا، جدو تو جنتی بن جائے گا، اپنی محنت کرے گا دنیا دے اندر، کسے دا حق نہیں کھائے گا، اللہ پاک نو راضی کرے گا۔ اللہ دے نبی نے فرمایا، رب العالمین ایسیاں جنتاں دا مالک بنا دے گا کہ جیڑیاں جنتاں اللہ پاک نے جدے محلات سونے دے بنائے ہون گے، چاندی دیاں اٹاں دے محل بنے ہون گے، اور رب العالمین نے جنت دے ایسے خوبصورت اللہ پاک نے خیمے بنا دیتے، جڑے خیمے ہیریاں دے بنے موتیاں دے تراشے۔ اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں، لیکن جڑا بندہ رب العالمین نو راضی کر رہا ہے، اے دنیا نہ دنیا جناب ایک گیٹ ایک بالش زمین واسطے پائی دا خون کر دیندا ہے، بیٹا باپ نو قتل کر دیندا ہے، جناب ویر اپنی بہن دا دشمن بن جاندا ہے۔ اے دنیا دا تنازع دنیا کے اندر رہ جانا ہے۔ میں ہاتھ بن کے کہنا چاہنا، کسے دے حق تے نظر نہ رکھنا، کسے دے مال تے نظر نہ رکھنا، کسے دی جیب تے ڈاکا مارن دی کوشش نہ کرنا۔ اگر تو رب دی رضا واسطے اپنے بیگانے دا حق ادا کرے گا، جدو تیرے تے رب راضی ہو گیا، رب جنت اندر سونے دے محلات تا تینوں مالک بنا دے گا۔ اس واسطے میں کہنا چاہنا کہ رب العالمین میں جڑے جنت اندر محل عطا کر دیتے، سبحان اللہ سبحان اللہ۔ وہ جنتی کھاندے ون تے سونے پھل ہونے گے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونے گے، کستوری نال لگے وچ گاڑے ہونے گے، وچ جنتاں دے عجب نظارے ہونے گے۔ اوے ودو ود نعمتاں تے لہراں پیرا ہونیاں، دودھ پانی شہد دیاں نہراں ہونیاں، پیندے اوتھے رب دے پیارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ اوے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، اپنی بات نہیں جہاناں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان، صحیح مسلم دی روایت ہے۔ اللہ دے نبی نے فرمایا، جنت اندر جنتیاں نو سب نالوں پہلا بطور میزبانی اللہ پاک نے جڑا کھانا پیش کرنا ہے، اور میں مچھلی دا جگر پیش کیتا جائے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ تدیں میں کہنا چاہنا، ہوئے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، سدا رہن والی اوتے جوانی ہوے گی، ذائقے مچھی دے لذیذ تے قرارے ہونے گے، وچ جنتاں دے عجب نظارے ہونے گے۔ اوے کڈا سونا سما او پر بہار ہوے گا، جدوں سونے اللہ دا دیدار ہوے گا۔ رب سانو دیدار نصیب فرمائے۔
اللہ دے نبی نے فرمایا صحیح حدیث ہے ایک دفعہ نا رات دا ویلا چند جناب جوبن تے بدر دا چند 14ویں دا چند ہے صحابہ کرام دا جم گٹا لگیا ہے اللہ دے نبی نے انج آسمان وال نگاہاں اٹھائیاں فرمایا میرے صحابہ گل دساں اللہ دے نبی کیڑی گل فرمایا قیامت والے دن چلو اللہ رب العالمین اپنے جنتیاں نو اپنا دیدار نصیب فرمائے گا فرمایا کہ جنت اندر رب العالمین نو تسی انج ویکھو گے جویں آسمان تے چند نو ویکھ رہے جی کوئی تکلیف نہیں ہوئے گی بلکہ رب العالمین اپنا دیدار جنت اندر اللہ رب العالمین جنتیاں نال ہم کلام ہونگے اور گلاں کردیاں اللہ دے نبی نے فرمایا اچانک رب العالمین نور دے پردے ہٹا کے اللہ اپنے مومن بندیاں نو جنت اندر اپنا دیدار نصیب فرما دے گا ایک نعمت جیڑی اے دے نالوں بھی بات ہے میری تیری سمجھ اندر بات نہ ہے الگ مسئلہ ہے لیکن حقیقت بات اے ہوئی ہے وہ نعمت کا بھی تذکرہ کر جاؤں تھوڑا ٹائم دو گے لیکن وہ تھوڑا ٹائم دین تو پہلا میرے بھائی گل بڑی وزنی کرن لگیاں بہت وزنی کرن لگیاں اے جنت حاصل کرن واسطے صحابہ نے اپنی جانا قربان کر دتیاں جنت تو حاصل کرن واسطے صحابہ نے اپنے مال تے جناب خزانیاں دے منہ کھول دیتے اپنی اولاداں قربان کر دیتیاں اپنا گھر بار قربان کر دیتا کہا دے لئی رب ساڑھے تے راضی ہو جائے رب جنت بھی دے دے جنت اندر سونے دا گوانڈ بھی دے دے اور گوانڈ دے نال رب اپنا دیدار بھی نصیب فرما دے صرف 5 لاکھ روپیہ چاہیے دے میرے خیال نال سودا مہنگا نہیں ماشاءاللہ بڑے تگڑے بندے آئے ہیں اللہ پاک تو اٹھے مالا اندر جانا اندر برکتاں فرمائے مسجد دا کم تو اٹھے سامنے یقین جان لو میں ہی سمجھو تو اٹھے کو اللہ دے نام دی بھیک مانگ رہے ہیں وہی سمجھو کیوں اے بھی اللہ دے نبی دی سنت ہے ایک حدیث بیان کرنا اللہ دے نبی نے ایک وقت آیا صحابہ اکرام ان تشریف فرمانے اللہ دے محبوب پیغمبر ممبر مصطفیٰ اپنے ممبر تے کھلوگے اللہ دے نبی نے صحابہ نو مخاطب کر کے کیا صحابہ رب دے دین واسطے تو آڈے مالاں دی بڑی ضرورت ہے کیڑا بندہ جڑا رب دے نام دے خرچ کرے رب دے نام دا ایک منٹ بیٹھ جاؤ کیڑا بندہ جڑا رب دے نام دے خرچ کرے رب نو راضی کرن واسطے اللہ دے نبی نے جدو اعلان کیتا من یقرض اللہ قرضا حسنا کیڑا رب نو قرض حسنا دینا چاہتا ہے اور رب ایسا رب العالمین دی ذات ہے کہ کسی دا قرض باقی رہن دیں دی یقین جے نا ادھر اللہ دے نبی نے اعلان کیتا قربان جامع صداقت تا پہ کر حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نو کھلو گئے دوڑے گھر اندر گئے اپنے گھر اندر بوکر پھریا جو مال ملیا جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے مال اٹھا کے اللہ دے نبی دے قدمہ دے اندر لے آکے ڈھیر کر دیتا ہے اور قربان جامع جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دوڑے گھر اندر گئے اپنے مال نو جمع کیتا تو اسے اندر تقسیم کیتا ہے ادھا حصہ اپنے گھر اندر رکھیا ہے ادھا مال جناب اللہ دے نبی دے قدم اندر ڈھیر کر دیتا ہے لیکن قربان جاما اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ ہور لوڑے یہ مال پورا نہیں ہویا ہے یہ مال دی اچھا ضرورت ہے قربان جاما صحابت تا پہاڑ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ یارو کیڑا عثمان کہ دے نکاح اندر اللہ دے نبی دیاں دو بیٹیاں سنو رہن اسم عثمان نبی پاک دا دوڑا دماد عثمان جنہوں اللہ دے نبی نے کئی بار جنت دیاں خوشخبریاں دیتیاں مسلمانہ تے صحابہ اکرام تے جناب عثمان تے بڑے احسانات نے دین اسلام تے احسان نے سبحان اللہ حضرت عثمان کلوگے کہن لگے سونیاں محبوبہ 100 اونٹ عثمان اپنی طرفوں بمائے سوار بمائے سازو سامان 100 اونٹ توڑے قدمہ تے قربان کر دیندہ ہے سبحان اللہ سارے صحابہ اپنا حصہ پایا لیکن اللہ دے نبی پھر فرما رہے نے میرے صحابہ ہے جے اور ضرورت ہے جناب عثمان کہن
لگے اللہ دے نبی 100 اونٹ ہور میری طرف قبول فرماؤ. سبحان اللہ. سبحان عثمان دی صحابت اللہ میں قربان جاواں. اللہ دے نبی نے فرمایا ہے جے ہور ضرورتاں نے میرے صحابہ اللہ دے نام دا خرچ کرو. حضرت عثمان کھلو گئے. اللہ دے نبی 100 اونٹ ہور قبول فرما لو. سبحان اللہ سبحان اللہ. اللہ دے نبی کہندے چلے گئے. عثمان اونٹ بڑھاؤندے چلے گئے وداؤندے چلے گئے. اللہ دے نبی نے فرمایا اے جے میرے صحابہ اللہ دے دین واسطے مال دی ضرورت ہے قربان جاواں قربان جاواں. اللہ دے دین واسطے صحابہ کرام نے مال دے خزانے کھول دیتے. حضرت عثمان اٹھ گئے آگے کہن لگے اللہ دے نبی 300 اونٹ پہلا 300 ہور قبول فرما لو. 600 اونٹ ہو گئے. اللہ دے نبی نے پھر اعلان کیتا. حضرت عثمان نے کہا اللہ دے نبی 300 اونٹ ہور قبول فرما لو. او یارو 900 اونٹ بمائے ساز و سامان. حضرت عثمان نے کھلوتے ہاں اللہ دے نبی دے قدم اندر ڈیر فرما دیتے. سبحان اللہ سبحان اللہ. اللہ دے نبی نے پھر اعلان کیتا. حضرت عثمان کہنے لگے اللہ دے نبی 100 گھوڑا نیاب سی. اللہ دے نبی 100 گھوڑا بمائے ساز و سامان قبول فرما لو. 1000 پورا ہویا. اللہ دے نبی نے پھر اعلان فرمایا قربان جاواں. حضرت عثمان دوڑی جا رہے نے گھر دے اندر کے 1000 دینار دا تھیلا اٹھایا. اللہ دے نبی دی گودی اندر آ کے پا دیتا ہے. سونیا تواڈے قدماں تو عثمان دیاں دولتاں قربان. اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں. اللہ دے نبی نے انج تھیلے دا منہ کھولیا اپنے دامن رسالت اندر او 1000 دینار نو الٹا کے اللہ دے نبی نال دوویں ہتھاں نال عثمان دے دتے دیناراں نو اچھالی جا رہے نے نالے فرما رہے نے اور میں ذرا عثمان ما عمل بعد اليوم. عثمان میں اعلان کرنا کہ تیریاں قربانیاں نو ویکھ کے کوئی عمل بھی تینوں رب دی جنت تو نہیں روک سکدا. یہ ہے حضرت عثمان دی صحابت. جے میں تذکرے کراں عثمان دی صحابت تے بڑے لمبے چوڑے تذکرے لیکن ایک چھوٹا جہا واقعہ نہیں واقعی سمجھ لو کہ ایک بندے نو حضرت عثمان دے دور چ ایک بندے نو اپنی بچی واسطے بچی بیمار جن رب نے بیٹیاں دتیاں پتہ ہوندا ہے کہ انہاں بڑا صدمہ اولاد دا دکھ ماں باپ دے واسطے جناب ایک کلیجے تے آری بن کے چل جاندا ہے. میرے بھائی یہ بچی دے واسطے کسے حکیم طبیب نے مشورہ دیتا کہ انہوں شہد استعمال کروایا جائے اور پوچھلیاں جناب حضرت عثمان دا بیرون کسے علاقے چو شہد دا ایک پورا قافلہ اے جناب ڈرماں دے ڈرم لدے اونٹ دے اوتے جناب حضرت عثمان دا قافلہ آ رہا سی. کسے کہن والے کہا شہد ضرورت ہے عثمان نہ رابطہ کر پریشان ہون دی کیڑی ضرورت. اے تو جناب عثمان دے سامنے اپنا مسئلہ رکھیا. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے اپنے نوکر نو آواز ماری اور نوکر نو کہا کہ پیارے اینو نا شہد دی ضرورت ہے انج کر جیڑا ایک اونٹ تے 2 ڈرم پینے ایک پورے دا پورا ڈرم شہد دا اے دے حوالے کر دے. غلام جڑا ہے حکم دا پابند سی کہہ گیا کہ اگر ڈرم حوالے کیتا تو بیلنس ان بیلنس ہو جائے گا ایک ڈرم باقی رہ جائے گا تے امیر المومنین عثمان پھر کی بنے گا. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے سنا جی ان بیلنس ہوندا ہے تے دوجا ڈرم بھی دے حوالے کر دے. غلام پھر پریشان انہیں کہا جناب جی اے دوویں ڈرم میں دے دیتے لیکن انہوں چک کے کون لے جائے گا اے واسطے چکنا مشکل ہے. حضرت عثمان کہنے لگے جس اونٹ تے اے لدے سن او اونٹ بھی اے دے نام چلا دے اونٹ بھی اے حوالے کر دے. ہن نہ غلام مورخین نے لکھیا واقعہ بڑا پیارا ہے. حضرت عثمان رضی اللہ تعالی نے جب غلام نو اے آرڈر دیتا اونٹ بھی حوالے کر دے تے غلام دوڑ پیا ایک سیکنڈ بھی نہیں کھلوتا. جدو دے کے واپس آیا نا حضرت عثمان نے پوچھا پہلے تے میرے نال بحث تے بحث سوال تے سوال کردا سے لیکن جدو اونٹ تک گیا بھج کے چلا گیا. غلام کہنے لگا امیر المومنین عثمان مینوں ڈر لگیا کہ جے میں تسی ایک ڈرم دتا نال دوجا دتا نال اونٹ دتا مینوں ڈر لگیا کہ تسی کہو گے جاؤ اج تو بعد تم میرا غلام نہیں او دا ہی غلام بن کے زندگی گزار.
یہ ہے حضرت عثمان دی صحابت واقعات. تو میرے بھائی 2-4 بندے کھلو جاؤ اللہ دی رضا واسطے. یقین کر لو اے پرے مجمع اندر میں دعوے نال کہنا 5 لاکھ یقین جان لو کوئی چیز نہیں جی. اگر تسی 5000 10,000 او یار رب دے کرتے لگنا ہے کعبہ دے رب دی قسم ہے بڑے بڑے آئے چلے گئے. ساڈی جماعت دے معروف خطیب قاری عبد الحفیظ صاحب حافظہ اللہ تعالی اللہ پاک انہاں دی مغفرت فرمائے. جناب کل انہاں دی وائف کا جنازہ بیگم محترمہ کا جنازہ تے آج اللہ پاک نو خالق حقیقی نو جا ملے. آج انہاں دی اپنی وفات دا دن ہے. 5 بجے شام نو انہاں دا جنازہ ہوئے گا. انشاءاللہ خصوصی دعا کیتی جائے گی. اور اے دے علاوہ جناب ساڈی مسجد دے کئی نمازی سارے ساتھی جناب شرح صدر نال تعاون کرو گے نہیں تے بعد اندر جڑے ساڈے مخصوص ساتھی نے وہ انہاں تے ہی آ جائے گا. کسے نو جناب 10,000 روپے دے گا کسے نو 50,000 کسے نو لاکھ. لیکن رب دیاں جنتاں دی نیلامی ہے. اللہ دے نبی نے فرمایا پورا سال جنت سجائی جاندی ہے اور رمضان دے مہینے اندر جنت دی نیلامی دا سلسلہ شروع ہو جاندا ہے. اے ٹکٹ تے رب دی جنت تے انشاءاللہ میں نہیں کہہ سکتا بلکہ رب العالمین دی رحمت تے یقین رکھو. جس نبی نے اپنے عثمان نو مال خرچ کرن دے بدلے اندر جنت دی بشارتاں دتیاں. میرے بھائی تواڈے جو کوئی ماشاءاللہ تیار ہے جڑا 10,000 روپیہ رب دے راہ اندر دے دے. کوئی بندہ 10,000 روپیہ رب دے راہ اندر دینا لا کوئی بندہ ماشاءاللہ جی ماشاءاللہ 10,000 روپیہ جی اللہ پاک قبول فرمائے جی جی. چلو 10 میں سے ہوتا ہو گیا 5,000 روپیہ ماشاءاللہ جی. اللہ پاک جزا خیر عطا فرمائے. وہ بھائی جڑے 5,000 روپیہ لے جی اللہ پاک جزا خیر عطا فرمائے. بھائی آسم صاحب جی اللہ پاک سارے ساتھ ماشاءاللہ جی. محترم عبدالستار صاحب کافی عرصے تو علی نے انشاءاللہ انہاں واسطے بھی خصوصی دعا کیتی جائے گی. اللہ پاک انہاں دا مال دتا قبول فرمائے. باقی ساتھی بھی یار میں تانوں بہت بڑی گل کہیے میں اللہ دے نام دی تواڈے کولوں بھیک منگن واسطے کیوں میں اللہ دے نبی دی سنت سمجھ کے کردا. اگر میری زندگی اندر مسجد بن گئی ایک پل دا بھروسہ نہیں مسجد تعمیر ہو گئی مسجد سے رونقاں بحال ہو گئیاں تواڈے ہاتھ دا دتا مال رب دے کرتے لگیا. یاد رکھو 1 روپیہ تواڈے واسطے انشاءاللہ قبر اندر سکون دا باعث بنے گا. اپنے ماں باپ کی طرفوں بہناں پائیاں کی طرفوں اپنی اولاد کی طرفوں جنہ کنا ہے رب دے راہ اندر خرچ کرو. انشاءاللہ رب دے راہ اندر دتا مال اللہ رب العالمین تو دگنا چگنا او دا اجر اور صلہ عطا فرمائے گا. آخری بات کرنا چاہنا ماشاءاللہ جی بھائی کیسر دی طرف اپنے اپنے وعدے تسی آپ یاد رکھنے میں نام کھول جاندے ہیں. اللہ پاک سب دا دتا مال قبول فرما لے جی. ماشاءاللہ جی 5,000 روپیہ اپنے محترم اللہ بھائی صاحب دی اللہ پاک دتا مال قبول فرمائے. انجی ساتھی تھوڑی چیزیں کہ وقت بھی ختم ماشاءاللہ بھائی اسرار 1 لاکھ روپیہ جی ماشاءاللہ جی اللہ پاک قبول منظور فرمائے. انجی مرد مجاہد اللہ پاک نے ساری مسجد اندر پیدا فرمائے نے. اللہ پاک اور ساتھیاں بھی حوصلہ عطا فرمائے. جو جڑے ساتھیاں نے دعاواں دی درخواست کیتی ہے انشاءاللہ انہاں واسطے درخواست دعا کیتی جائے گی. ایک بھائی سرفراز کولا ڈرائیور انہاں دے واسطے خصوصاً دعا دی درخواست ہے انشاءاللہ انہاں واسطے شفا دی دعا کیتی جائے گی. اور اے دے علاوہ ساڈے محترم بہت درینہ ساتھی ساڈے قریبی ساتھی محترم اسلم صاحب پچھلے سال رمضان اندر ساڈے نال سن اج موجود نہیں انہاں واسطے دعا مغفرت کیتی جائے گی. اپنے محترم حاجی ڈاکٹر رحمدین صاحب اور محترم محمود صاحب ہمارے جناب ساڈے بھائی آصف صاحب سے ماموں جان فوت ہونا واسطے دیگر جتنے بھی ساڈے اپنے مسجد سے بانیاں جو حافظ صدیق صاحب صوفی صدیق صاحب انہاں واسطے انشاءاللہ خصوصی دعا کیتی جائے گی. محترم عبدالستار صاحب واسطے شفا دی دعا کیتی جائے گی. دیگر جتنے بیمار نے سارے واسطے دعا کیتی جائے گی. اللہ پاک تہاڈا مال دینا اپنی بارگاہ اندر قبول فرمائے. جنہاں ساتھیاں تعاون فرمایا سب دا دتا مال اللہ اپنی بارگاہ اندر قبول منظور فرمائے. باقی دیگر ساتھی رہ گئے اللہ واسطے کر کے رب دی رضا واسطے اللہ دے کار ضرور تعاون فرمائے.